والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات. صدق الله مولانا العظيم. بلغنا رسوله النبي الكريم الأمين. نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا رسول الله انظر حالنا. يا حبيب الله اسمع قالنا. إننا في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشكالنا. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله. صلوا عليه وآله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إن شاء است حسین بادشاہ است حسین. دین است حسین دین پناہ است حسین. سرداد نداد دست در دست یزید. حقا کے بنا الہ الہ است حسین. گنج بخش فیض عالم مظہر نور خدا. ناکسارا پیر کامل کاملارا رہنما. ان اللہ وملائکتہ یصلون علی النبی. یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیہ. درود پاک مجبوری سمجھ کے نہیں ضروری سمجھ کے پڑھیا کرو. صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں. حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں. حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں. کر گئے جو کر گئے. آقا گدایاں تیریاں. بسم اللہ.
تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں پیار کیتا خدا نے انج تیرے نال سونیا پیار کیتا انج خدا نے تیرے نال سونیا کہ نوریاں دے شاہ کولوں تلیاں چمائیاں تیریاں نوریاں دے شاہ کولوں تلیاں چمائیاں تیریاں پیش کیتا سر کسے دیتے بازو میں پیش کیتا سر کسے دیتے بازو میں کٹ گئے پردے گئے سارے گوایاں تیری کٹ گئے سب کہل مل کے کٹ گئے پردے گئے سارے گوایاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں آنکھیں شبیر نے نانے نو وقت وداع حسین نے نانے نو وقت وداع سہ نہیں سکتا دل میرا نانا جدائیاں تیری سہ نہیں سکتا دل میرا نانا جدائیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم فخر آدم و بنی آدم ختم الرسول دنائے سب المولا کل تاجدار ختم نبوت صاحب شمس الدہا امام الانبیاء شب اسرا کے دلہا احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا صلی اللہ علیہ وبارک وسلم دی پاک بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا انگنت نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد بحمد اللہ تعالی ہر قسم دی حمد و ثنا اور تعریف دے لائق اس خالق و مالک دی ذاتی بابرکات اعلی کریم جس خالق و مالک نے مینوں تے تانوں سب نو اپنے پیارے تے لاڈلے محبوب دی امت وچ پیدا فرما کے حضور دا امتی بنا دیتا ہے
درود پاک کروڑاں واری بے حد و بے حساب واری استاد گرامی واسطے ہے کہ خالق ارض و سما نے جدے پاک وسیلہ جلیلہ دے نال پوری کائنات عالم دی بزم دی رونقاں نو سجا دیتا ہے۔ معزز سامعین کرام برادران اہل سنت، نہایتی واجب الاحترام ادب خردگان نگاہ محبت، اللہ جل جلالہ امن والہ دے فضل و کرم دے نال قرآن مجید فرقان حمید دے تیسرے پارے دی پہلی آیت مقدسہ دا ایک چھوٹا جا ٹکڑا توڑے سامنے پڑھن دا شرف حاصل ہویا ہے۔ رب العالمین نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ یہ دنیا دا دستور قانون ہے، جنوں میں جو منزل ملی ہے نا وہ رب دے فضل تو بعد کسی استاد اور پیر و مرشد دی نگاہ کرم نال ملی۔ علم حاصل کیتا ہے، استاداں دی ماراں کھدیاں نے، درساں دے ٹکڑے کھادے نے، شب و روز محنتاں مشقتاں کیتیاں، جنہ دنیا پڑھی انہاں نے دنیا دے استاداں کولوں ماراں کھادیاں، فیساں دتیاں، منتاں کیتیاں اور انہاں دے زیر سایہ اپنی زندگیاں گزاریاں، پھر کسے مقام تے پہنچے۔ لیکن کوئی بھی نبی حضرت آدم علیہ السلام تو لے کے تے حضور نبی پاک علیہ السلام تک کوئی بھی نبی ایسا نہیں جدا کوئی استاد کوئی عام دنیا تے ہوئے۔ اللہ رب العزت نے نبی ہر اس شخص نو بنایا ہے، ہر اس شخصیت نو نبی بنایا جنہوں سب کچھ آپ سکھایا ہے۔ اللہ فرماندا ہے کہ فضلنا، میں فضیلت دتی ہے انہاں نبیاں نو، میں عزت دتی ہے انہاں نبیاں نو، میں مقام دتا ہے انہاں نبیاں نو، میں شانہ عطا فرمائیاں نے انہاں نبیاں نو، اے جماعت میری ہے۔ اللہ کی فرماندا ہے اے جماعت میری ہے۔ ان نبیاں کیونکہ نبی دا تعلق ڈائریکٹ اپنے رب نال ہوندا ہے، اپنا رب او دی ہر حاجت نو پوری کردا ہے، اور رب کائنات ہر نبی نو جو نعمت بھی عطا فرمائی ہے او وسیلہ مصطفیٰ نال عطا فرمائی۔ جو بھی نعمت کسی نبی نو عطا فرمائی، کرم عطا فرمایا، معجزہ عطا فرمایا، عزت عطا فرمائی، وہ وسیلہ مصطفیٰ نال عطا فرمائی ہے۔ اللہ فرماندا منہم من کلم اللہ، انہاں دے وچوں شان والا نبی ہے جیڑا میرے نال گلاں کردا ہے۔ فرمایا جیڑا میرے نال گلاں کردا، جیڑا میرے نال ہم کلام ہوندا ہے۔ یا اللہ تے بڑی شان ہے، نجی اللہ دی بڑی شان، صفی اللہ دی بڑی شان، ذبیح اللہ دی بڑی شان، خلیل اللہ دی بڑی شان، کلیم اللہ دی بڑی شان، روح اللہ دی بڑی شان۔ اللہ فرماندا ہے ورفع بعضهم درجات، فرمایا اساں اپنے نبی نو، جس نبی نو انہاں دا تاجدار بنایا ہے، اس نبی نو انہاں تو ود چوکھیاں شاناں عطا فرمائیاں۔ اے جڑی بات ہے ذرا ارتے قابل غور ہے کہ ہر نبی نو جو ملیا ہے وسیلہ مصطفیٰ نال ملیا ہے۔ حضور نو جو ملیا نا کسی نبی دے وسیلے نال نہیں ملیا، ذہن چ رکھنا ہے۔ ہر نبی نو جو ملیا ہے وسیلہ مصطفیٰ نال ملیا ہے، میرے نبی نو جو ملیا ہے صرف خدا دی عطا نال ملیا۔ اے دے اندر کوئی وسیلہ نہیں سی، رب کائنات نے اپنے محبوب نو خود نوازیا ہے، خود عطا فرمایا ہے، خود کرم نوازیاں فرمائیاں نے۔ اللہ نے فرمایا کہ اساں نبیاں نو فضیلتاں فضلنا فضیلتاں دتیاں نے، عزتاں دتیاں نے، شاناں دتیاں نے۔ ہر نبی شان لے کے، ہر نبی شان لے کے آیا ہے، دنیا چ نہیں کسے دتی کہ آپ پڑھیں گا تے شان ملے گی۔ ہر نبی شان لے کے آیا ہے، معجزہ تے عزت تے مقام لے کے آیا ہے، پر میرا نبی سب کچھ بن کے آیا ہے۔
ہن ایتھے ایک فضیلت چونکہ جمعہ شریف دا اتنا ہی وقت ہوندا ہے ایک کی فضیلت اے تے کوئی مائی دا لال جمعیا ہی نہیں نا جڑا مقام مصطفیٰ مکمل بیان کر سکے زندگیاں بیت چلیاں نے اور بیت چکیاں نے ایک کہن والے دنیا تو چلے گئے نے سے صورت نو میں جان آکھاں بہت کچھ کہن والے چلے گئے مسلمان بھائیو ایک کوئی فضیلت اللہ فرماندا اقتربت الساعۃ وانشق القمر فرمایا میرے نبی دی فضیلت دا پتہ جے میرے نبی دی انگلی اٹھ جائے تے چند ٹکڑے کر دے میرے محبوب دی انگلی اٹھ جائے تے چند بولو نا میں قرآن پڑھا اقتربت الساعۃ وانشق القمر چند توڑن والی میرے نبی دی انگلی ہے اشارہ میرے نبی دا ہووے تے شکے کمر ہو جاندے سورج واپس پلٹ آوندے درخت قدماں چ حاضر ہو جاندے نے مٹھیاں چ کینکریاں کلمہ پڑھ دیندیاں نے میرا نبی اشارہ کر دے تے گونگے بولن لگ پیندے نے یہ درجہ میرے نبی دا ہے مایا کہ وارفع بعدہم درجات اسا اپنے نبی نو انہاں نبیاں تو ایک درجہ اونچا نہیں رکھیا فرمایا درجات اساں بے شمار درجے عطا بے بہا درجے عطا فرمائے نے اور اے بھی بات یاد رکھنا جدی جنی شان ہوے گی او دے نال حسد کرن والے بھی اونے ہی چوکھے ہون گے اس بات نو ذہن وچ رکھ جدی جنی زیادہ عزت ہوے گی جدی جتنی زیادہ شان ہوے گی جدا جتنا زیادہ مرتبہ ہوے گا جدا جتنا زیادہ مقام ہوے گا او دے نال حسد کرن والے بھی اتنے ہی زیادہ ہون گے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے انیاں شاناں دتیاں نا تے مکے دے کافراں نے منہ وچ انگلیاں پا لیاں انہاں کہیا کہ یتیم ہو کے ایک عبداللہ دا یتیم ہو کے انیاں شاناں لے گیا ساڈا بھتیجا ہو کے کسے آکھیا کہ ساڈا رشتہ دار ہو کے کسے کچھ آکھیا کسے کچھ آکھیا پر اللہ نے فرمایا ورفعنا لک ذکرک فرمایا سونیا جو مرضی کر دے رہن اساں تیرا ذکر تیری ذات واسطے بلند فرما ہر گھڑی کی ہر آن جدو انہاں کیا کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا رب تے ناراض ہو گیا اللہ نے سورت والضحیٰ نازل فرمائی رب کائنات نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى فرمایا سونیا جڑے آندے محمد مصطفیٰ دا رب محمد مصطفیٰ نہ ناراض ہو گئے فرمایا بدوہا سونیا مینوں تیرے چہرے دی قسم ہے تیرا رب ناراض نہیں فرمایا سونیا مینوں تیرے چہرے دی قسم ہے تیرا رب ناراض نہیں واللیل سونیا مینوں تیری زلف دی قسم ہے تیرا رب ناراض نہیں فرمایا بدوہا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى فرمایا کون کہندا ہے سونیا میں تیرے ول مکھ پھیرے فرمایا سونیا میں تیرے مکھ دیاں قسماں چکنا وللآخرۃ خیر لک من الاولی فرمایا سونیا ایک وقت آئے گا ہر شے ختم ہو جائے گی یہ جڑا سورج چمک رہے یہ بھی بے نور ہو جائے گا یہ جڑا چند چمک رہے یہ بھی بے نور ہو جائے گا یہ جڑے ستارے چمک رہے نہیں یہ بھی بے نور ہو جان گے ندیاں سک جان گیاں ہر شے ملیا میٹ ہو جائے گی کل من علیہا فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فرمایا
ہر شے ختم ہو جائے گی، سونے تیرا ذکر پھر بھی ختم نہیں ہوئے گا، تیرے چرچے ختم نہیں ہون گے۔ فرمایا میں سونے تیرا چرچا کراں گا جدو رب کائنات نے اپنے نبی نو شاناں دتیاں، اپنے نبی نو عزتاں دتیاں، اپنے نبی نو مقام دیتے، جدو میرے نبی نو اپنے نبی، جدو میرے نبی نو رب کائنات نے ابو بکر ورگے وفادار دیتے، جدو عمر ورگے جان نثار دیتے، جدو عثمان ورگے وفادار دیتے، جدو علی المرتضی جیسے شیر خدا دیتے، اس وقت انہیں کو حاسد ہو گئے، انہیں کو حاسد ہو گئے، انہاں کیا گالے وے ہن اسی بچ دے نہیں جے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی نبوت دا ڈنکا انجی وجدا رہا تو کی بنے گا؟ لیکن انہاں نو پتہ ہی نہیں سی قدر نبی دا کی جان، انہاں نے اپنے ورگا ویکھیا قدر نبی دا کی جان تے دنیا داری کمی نے قدر نبی دا جانن والے تے سو گئے بچ مدینے، قدر پھلاتا ہو گرج کی جانے تے مردے کھاون واہ علی، قدر پھلاتا وہ بلبل جانے تے صاف دماغا والی، کی پتا ہوئے کسی آکھیا جی میرا پتیجا، کسی آکھیا جی میرا رشتہ دار، کسی آکھیا میرے پرادہ، لیکن نہیں اے پہچان نہیں، نبی پاک دی پہچان کی ہے اے او اکھ جس اکھ نال جناب ابو بکر صدیق نے ویکھیا، فاروق اعظم نے ویکھیا، عثمان غنی نے ویکھیا، جناب مولا علی نے ویکھیا، جناب بلال نے ویکھیا، جناب سلیمان نے ویکھیا، جناب صہیب رومی نے ویکھیا، انہاں نے ویکھیا تے انہاں نے کی آکھیا ویکھن نو ساڈے ورے گا، تسی کیڑے بلے کھیچو او ویکھن نو او ساڈے ورے گا، پر اسی کدوں سے مول دے تے پتھر لال تے پا نہیں وکدے تے پھل کنڈیاں نال نہیں تل دے، جو اسرار حضور دیکھ ہر ایک دے نہیں کھل دے، آزم ہر شاید پھردا اسی گلیاں وچ رول دے، حاسد بھی اُنے ہوندے نے جنی شان ہوے، جنہ مقام ہوے، جدوں میرے نبی دے حاسد جڑے نے حسد کرنے والے، میرے نبی دی شان ویکھ کے جلن والے، منہ کالا کرن والے، جنہاں دے ٹولے دی سربراہی ابو جال پیا کردا ہے، میرے نبی دی شان ویکھ نہ سکیا، ابو جال نے اسی وقت سارے ملکاں دے قریب قریب سربراہ جڑے نے انہاں نوں بلا لیا، انہاں نوں بلا کے ایک کمرے دے اندر بٹھایا، بٹھا کے کہن لگا گل ایویں کہ رشتے وچ میرا بھتیجا لگدا ہے کہ عبداللہ دا پتر ہے، او دا باپ بھی دنیا تو چلا گیا ہے، انہیں
نبوت دا اعلان کیتا ہے نویں کلمے دا اعلان کیتا ہے کہ گل یار جے ساڈے ہوندیاں دا کلمہ پڑھیا جائے ساڈے ہون دا فائدہ کی ہے نویں دین دی اشاعت ہو جائے ساڈے دنیا تے رہن دا مقصد کی ہے وہ سارا ٹولا اکٹھا ہویا جڑا وہ کہن لگا گل ہن کی ہونا چاہیے اس وقت دی سربراہی جڑی ہے وہ یمن تو آیا ہویا حبیب پیا کردا ہے حبیب کول بیٹھا ہویا ہے حبیب کہندا ہے گل کھل کے کر کہنا کی چاہنا ہے کہندا گل حبیب تو بڑا سمجھدار بندہ ہے بڑے لوگ تیرے تے اعتماد کردے نے بڑے لوگ تیرے کولوں فیصلے کراندے نے بڑے لوگ تیرے کولوں مشورے لیندے نے اج تینوں میں بلایا اس واسطے تو دس نہ کی حل کریے اس دین نو اس دین دا مکو ٹھپ دئیے یہ معاملہ ختم کر دئیے تو مشورہ دینا حبیب یمنی بول کے کہندا ابو جہل بات میرے کول تے ترائی گلاں نے نبی ہوندا جدا اختیار زمین تے چلے نبی ہوندا جدا اختیار آسمان تے چلے تے تریجی گل نبی ہوندا جڑا غیب دیاں خبراں دے نبی ہوندا جدا اختیار زمین تے چلے نبی ہوندا جدا اختیار بول آسمان تے چلے تیسری گل انہیں کہ نبی ہوندا جڑا غیب دیاں خبراں دے جے اے ترے گلاں اودے وچ ہیں پھر وہ نبی سچا ہے سچا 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 میں تے لمبی ہسٹری کوئی نہیں تساں پتہ نہیں کی امتحان لے نے میرے کول تے آئی تین گلاں نے جڑیاں میں پڑھیاں نہیں تاریخاں دے اندر سابقہ نبیاں دیاں شاناں دے اندر جو میں پڑھیا ہے نبی ہوندا جدی گل زمین مننے بولو جدی گل تسی کہو گے ایک میں مثال دینا تانوں پچھلے نبیاں چ حضرت موسیٰ علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام دے کول 12 خانداناں دے لوگ آئے انہاں کہا جناب گل ساڈا کوئی سلوک نہیں اسی 12 خاندان سانو ایک ایک چشمہ وکھرا وکھرا چاہیے ہے اسی اپنے اپنے چشمے تو پانی پیویے اگر 12 چشمے جاری ہو جان اسی تانوں سچے نبی مننا موسیٰ علیہ السلام کو لائے کہنے لگے جناب 12 قبیلے اسی کنے قبیلے بولو 12 قبیلے کہ اسی ایک کنویں تو پانی نہیں پی سکتے ساڈا بکرا بکرا چشمہ ہوئے اسی تانوں نبی مننا گے اللہ دے پیارے نبی جناب موسیٰ نے اپنے رب نال رابطہ کیتا یا اللہ بات ہے شاناں تیریاں نے عزتاں میریاں نے مالک شاناں تیریاں نے میرے مالک تو عزت مینوں دینی ہے میرے مالک میں تیری بارگاہ چرز کرنا اج جڑا سوال ہے دے واسطے میرے واسطے کی حکم ہے رب نے فرمایا موسیٰ پریشان کیوں ہونا ہے جیڑی تیرے ہاتھ وچ لاٹھی ہے جیڑا تیرے ہاتھ وچ عصا ہے اینو زمین تے مارو جدوں زمین تے ماریا زمین تو 12 چشمے پانی دے جاری ہو گئے میں گل صرف تانوں اپنے منہ چوں نہیں سنائی سنو اللہ دا قرآن اللہ فرماندا وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قرآن سن کے ٹھنڈ پیندی ہے او کبے ذرا سبحان اللہ اللہ دے نبی پتھر تے عصا ماریا پتھر جو کنے چشمے نکلے بولو معلوم ہویا نبی ہوندا جدی گل زمین مننے اسی دے اس عقیدے دے مالکاں زمین تے اللہ دے ولیاں دی گل بھی مان لیندی ہے لیکن چونکہ میں مقام نبوت بیان کر رہا ہوں اگر اللہ دے ولیاں وال بات آوے تو بات لمبی ہو جائے گی خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ رستے تو گزر رہے ہیں دو ویر آپس وچ لڑدے نے بے لوگ کٹھے ہوئے نے فرمایا کیوں پہ لڑدے نے جواب آئے
جناب ایک ویر کہندا زمین میری ہے دوجا کہندا میری ہے اس گل تو لڑدے نے بھائی ایک آندا ابے نے مینوں دتی ہے دوجا آندا مینوں دتی ہے اس گل تو پہ لڑدے نہیں خواجہ نظام الدین اولیاء فرماندے نہیں انہاں دا جھگڑا مکا نہ دئیے عرض کیتی حضور تسی مکا دیو فرمایا سی زمین نو پوچھ لینے ہاں کدی ہے فرمایا سی زمین نو پوچھ لینے ہاں کدی ہے عرض کیتی حضور زمین بولے گی فرمایا زمین کیوں نہیں بولے گی لوگ کٹھے ہو کے خواجہ نظام الدین اولیاء دے ہاتھ میں چھڑی ہے زمین سے ماری فرمایا بول کے دس تیرے اسے لڑ کے مر چلے نے کہندا میری ہے دوجا کہندا میری ہے حاضر بیٹھے ہو نا جملہ ضائع نہ کر دیا جے ایک کہندا میری دوسرا کہندا میری ہے خواجہ نظام الدین اولیاء نے اپنی چھڑی زمین تے ماری فرمایا بول کے دس تو کدی ہے زمین بولی کہندی ہے خواجہ جی نہ میں اے دیاں نہ میں اے دیاں اے دوویں میرے نے انہاں دوواں دے میرے وچ آ جانا ہے کیڑی گل تو لڑدے رہے اتتاں لڑن جے انہاں میرے تو باہر رہ جانا انہاں دوواں میں کیوں اپنا آپ بلایا بندیا کیوں اپنا آپ جھوم جھوم کے آنکھوں نہ کیوں اپنا آپ لایا کیوں اپنا آپ پڑھنا ہے تو میں پھر 5 منٹ لا کے پھر ختم کر تسی ایڈے ہی تھکے ہو کرما لے میری تے ایک رات فارغ نے روزانہ حضور دا ذکر کرن جانا کدی کسے شہر دے اندر کدی کسے شہر دے اندر تسی 8 دنوں بعد بھی آ کے تھکے ہی ہو انج نہ کریا کرو یار مزہ دیو نا خود بھی مزہ لو اللہ دے ذکر دے نال جنوں لطف نہ آوے او دا کیسا ایمان ہے کیوں اپنا آپ بول کیوں دنیا تے دل لایا تینوں اجے بھی ہوش نہ آیا پڑھو جناب غلام مرتضی صاحب پہلے تے دوروں زیارت ہو رہی سی اج سامنے بیٹھے ہو میں اس کلمے دی فضیلت کے اندر ایک بات کہنا چاہنا ایک کلمہ ساتھی قبراں دا جناب صوفی رحمت علی صاحب ایک کلمہ ساتھی قبراں دا جڑا چاہندا میری قبر وچ بھی کلمہ میرا ساتھی ہوے ضرور آکھے ایک کلمہ ساتھی قبراں دا ایک کلمہ ساتھی قبراں دا فرمانے نبی دیا خبراں دا اے فرمان نبی دیا خبراں دا ویسی فرق نہ زیرا زبراں دا پڑھو مجھ باجو پڑھو لا آخیا کرو جاواں صدقے کلمے والے تو جاواں صدقے کلمے والے تو اس امت دے رکھوا جڑا جڑا اپنے نبی نو اپنا راکھا سمجھ رہے وہ ضرور آکھے جاواں صدقے کلمے والے تو اس امت دے رکھوالے تو
اس کلمے نو پکا لو چنگی طرح مسجد دے اندر اس ویلے جن بھی حضور تے غلام آئے ہو اس کلمے نو چنگی طرح پکا لیا جے اور یاد رکھیا جے ایک شکل دکھا جائے گی. سنیا نا قبر وچ مصطفیٰ پاک دا دیدار ہوگا. ایک شکل دکھائی جائے گی ایک شکل دکھائی فرحان علی صاحب ایک شکل دکھائی جائے گی. جناب مولانا قاری اصغر صاحب پھر تصدیق کرائی جا سونے تو امتی ہے ایک شکل دکھائی جائے گی پھر تصدیق کرائی جائے گی. منڈیر شریف دے منن والے حضور دے ملنگا نبی پاک دا کلمہ پڑھنے والے حضور دے غلام ہو توجہ کرنا بڑی قیمتی بات کہہ رہے ہیں. ایک شکل دکھائی جائے گی پھر تصدیق کرائی جائے گی پھر تقدیر بنائی جائے گی. پڑھو جنت جہنم کا فیصلہ ایویں نہیں ہو جانا. ایک شکل دکھائی جائے گی. سوچو وہ وقت تیرے تے بھی آن والا ہے وہ وقت میرے تے بھی آن والا ہے جب میری قبر کے اندر پتر چھوڑ کے آ جان گے یار میری چھوڑ کے آ جان گے سجن ساتھی چھوڑ کے آ جان گے وہ منہ چومن والے تیرے ہاتھوں کا بوسا لین والے لپاں کے بکاں دے نال کئیاں دے نال مٹی پا کے آ جان گے پھر کی ہوے گا. ایک شکل دکھائی جائے گی پھر تصدیق کرائی. جب شکل بھی دیکھی جائے تصدیق بھی ہوگا پھر کی ہوے گا پھر تقدیر بنائی جائے گی. پڑھو لا پڑھو لائی آوے جمعے نو موت دا پروانہ آوے جمعے نو موت دا پروانہ پھر قبر جائے دیوانہ پھر قبر جائے دیوانہ اوتھے آوے حسن حسین دا نانا پڑھو لا حضرت خواجہ نظام الدین اولیاء فرمایا جھگڑو نا اسی زمین کو نہ پوچھ لینے زمین تے آکڑ کے نہیں چلنا اس زمین ساڈی نہیں اسی زمین دیا اس گل نو پکی طرح یاد رکھنا اس زمین ساڈی نہیں اسی زمین دیا جدے وچ ساڈا اخیر ہونا ہے جدے وچ ساڈا آخری مقام ہونا ہے اے تے آکڑ کے نہیں چلنا اے تین دا چال نہیں چلنی جڑی پچھتاوے دا سبب بنے انج دی چال نہیں ٹرنی جڑی پچھتاوے دا سبب نہیں انج دی چال چلنی ہے جویں دی میرے داتا نے چلی انج دی چال چلنی ہے جویں دی میرے خواجہ نے چلی ہے انج دی چال چلنی ہے جویں بابا فرید چلے نے انج دی چال چلنی ہے جویں باہو سلطان چلے نے کیویں چلے نے میں کو جی میرا دل در سونا کنی سنو بھاوا
حق باہو سچ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دشمناں دا ٹولا اکٹھا ہوئے ابو جال کہندا اپنا اپنا مشورہ دیو ڈاکٹر صاحب سارے نے مشورے دیتے نہیں جدو حبیب یمنی تے بات آئی ہے حبیب یمنی کہندا مینوں اتنا پتہ کیونکہ پڑھیا لکھیا سی جاندا سی اجے کلمہ نہیں سی پڑھیا لیکن جاندا ہے سی حبیب یمنی کہنے لگا یارو گل ہے نبی ہوندا جدا اختیار زمین تے چلے دوجی گل ہے نبی ہوندا جدا اختیار آسمان تے چلے تیجی گل ہے نبی ہوندا جڑا غیب دیاں گلاں جانے جے اس دے وچ ہویاں پھر نبی سچا ہے پھر نبی ڈٹ کے بولو نبی پھر نبی سچا ہے گل سن لو جی اے ترے سوالاں چ پورا ہو گیا نا معاملہ تے میں کلمہ پڑھ لینا تسی پڑھو یا نہ پڑھو مینوں تہاڈی ٹھیکیداری نہیں کہنے لگے گل تو اپنی مرضی کر لے حبیب کہندا میرے تسی پابند نہیں چلو میرے نال ویکھو کی بندا ہے جدوں حضور دی بارگاہ جائے نے تے میرے نبی دشمناں وال غصے نال نہیں تکدے میرے نبی دا کم دشمناں تو منہ موڑنا نہیں میرے نبی دا کم دشمناں دے دل موڑ لینا سمجھ آئی کہ دشمناں دے منہ موڑنا میرے نبی دا کام نہیں دشمناں دے دلاں نو موڑ لینا اے میرے نبی دا کام ہے حضور دی بارگاہ تے لے گئے نے میرے نبی نے فرمایا حبیب کیویں آئے اچا حبیب کہندا سونیا ساڈا پروگرام بن گیا کلمہ پڑھن دا تے سونیا کچھ گلاں کرنیاں نہیں میرے نبی نے فرمایا تم ہی حبیب میں بھی حبیب فرمایا تو یمن دا حبیب ہے میں خدا دا حبیب تو یمن دا حبیب ہے تے میں خدا دا حبیب کی گلاں کرنیاں نے حبیب گلاں کریے کہندا سونیا او درخت میں اس جگہ دی زیارت کیتی الحمدللہ اللہ تانوں بھی نصیب فرمائے ہن اس درخت والی جگہ تے نا جی مسجد بنی ہے سفید کلر دا پتھر لگا مسجد نو اس مسجد دا نام ہے مسجد عشرین مسجد دا نام ہے عشرین جڑے مکے گئے ہو انہاں واسطے ایک نشان دے کر دینا جدو جنت المالا شریف تے جائیے نا تے او دے کونے تے او مسجد بنی جنت المالا پتہ کیڑی جنت کیڑے قبرستان دا نام ہے جتھے تیری تے میری ماں حضرت اما خدیجہ الکبریٰ دا مزار پرنوار جتھے حضرت امام حسن تے حسین دی نانی دا مزار پرنوار جنت المالا دے کونے تے مسجد چھوٹی جی اس مسجد نام مسجد عشرین اوتھے ککر دا درخت لگا ہوئے جدو حضور علیہ الصلوۃ والسلام دے گھر مبارک دے اگے کھڑے ہوئے نا ایک پاسے حضور دا گھر سی ایک پاسے ابو جہل دا گھر سی جتھے حضور دا گھر ہے اوتھے اج بھی قرآن تے حدیث پے ہوئے نے جتھے ابو جہل دا گھر اوتھے لیٹریناں بنیاں ہوئیاں نے انجام تے ایتھے ہی پتہ لگ گیا کہ پتہ نہیں کی ہون والا میں الحمدللہ سرکار دا گھر مبارک آپ دا دروازہ مبارک دیکھن دا شرف حاصل ہویا انہاں گناہگار رکھیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام جس دروازے تو نکل کے بیت اللہ شریف ول جاندے سا میں تے اگے بھی کہنا ہوں اللہ سارے دے نصیب کرے بس یارو دکھ مک جاندے نے عمر شریف پھر کھل گئے نے پتہ لگا ہے انشاءاللہ کرم ہو جانا ہے اساں ایک دن حضور دے شہر ضرور جانا ہے تے پھر میں کیوں نہ کہاں دکھ مک جاندے نے زمزم پیتیاں جدھر زمزم دا کنواں ہے ادھر نال ہی میرے نبی دا گھر مبارک ہے دکھ مک جاندے نے دکھ مک جاندے نے زمزم پیتیاں دکھ مک جاندے نے اللہ بھی تو
آب زمزم سب نو نصیب فرمائے دکھ مک جاندے نے زمزم پیتیاں پھر کعبۃ اللہ دی پھر کعبۃ اللہ دی زیارت کیتیاں میرے نبی پاک علیہ السلام دے دروازہ مبارک دے کھڑے ہوئی ہے نا کہ سامنے دیکھیے جنت المالا نظر ہوندی ہے کونے تے مسجد ہے ایتھے کھلوتے بی بی امنی کہندا او جڑا درخت ہے قدماں چ آ جائے تہاڈی نبوت دی گواہی دے دے کلمہ پڑھ لاں ایسی زمین دی گل او اے عقیدہ لے کے آیا سی نبی ہوندا ہے جدا اختیار پھر او دا اختیار پھر تیسری گل نبی ہوندا جڑا شکر ہے تانوں یاد ہے سن دیو بھائی یاد رکھیا کرو باتاں انشاءاللہ سینہ روشن رہے گا اونے پہلا سوال کیتا زمین دا اختیار چیک کیتا میں دیکھا اس نبی دا اختیار ہے کہ نہیں اللہ نے اپنے نبی نو مختار بنایا اللہ نے اپنے نبی نو فرمایا حبیب کہنے لگا سونے او درخت تہاڈی نبوت دی گواہی دے دے کلمہ پڑھ لاں گا حضور نے فرمایا میں نہیں جانتا تو ہی جا اس درخت نو جا کے آکھ تینوں اللہ دا رسول بلا رہا چلا گیا درخت دے کول گیا جا کے کہنے لگا کہ تینوں اللہ دا رسول بلا رہا ہے درخت اس ویلے سجدے پہ گئے اٹھاؤ سیرت دیاں کتاباں علامہ یوسف نبانی اور بہت سارے علماء اکرام نے تفسیراں دے اندر اس بات کو نقل فرمائے ہیں سجدے دے اندر پہ گیا کیوں سجدے دے اندر پہ گیا اس واسطے کوئی عہدے تو بڑا خوش نصیب کون ہے حفجی جنوں سنیا ہے تینوں اللہ دا رسول پیا بلا اسی تے رو رو کے کہنے ہیں سانو اپنے کول بلا مدینے سانو اپنے کول بلا مدینے جڑا جانا چاہتا ضرور آ کے سانو اپنے کول بلا مدینے ساڈے دل دا رو مٹا دے اس ویلے سجدے پیا کدی دائیں کدی بائیں کدی اگے کدی پیچھے اپنی جڑاں نو لے کے جڑا سمیت حضور دی بارگاہ حاضر ہو گیا ایک کے تینی کلمہ بھی پڑھ دی حضور نے فرمایا ہن بھائی انہی دن مغرب دا ٹائم ہویا چند نظر آ گیا چند آب و تاب نال چمک رہا انہوں دے ذہن سوال سی کہ نبی ہوندا جدا اختیار زمین تے بھی چلے تے آسمان تے بھی چلے ہن میں ویکھاں آسمان تے اختیار ہے لیکن انہوں کی پتا ہے اے تے معراج دی رات دی فیصلہ ہو گیا سی کہ چلے مکے تو دو راہی نے ایک جبریل تے رب دے ماہی ایک سدرا تے رہ جانا ہے ایک سدرا تے رہ جانا ہے ایک کول بلایا جانا میرے نبی پاک علیہ السلام دی بارگاہ چرچ کردا سونے ہو جڑا چند پیا چمکدا ہے میرے نبی فرمایا نظر آ رہا ہے مکے والے ہو تسی بھی ویکھ لو سونیا چمکدا ہے پیا حبیب یمنی کہن لگا سونیا جے چند ٹٹ جاویں میں من جاگا تسی اللہ دے سچے نبی ہو ٹوٹ جائے نا دو ٹکڑے ہو جائے او دی انگلی جے ہووے اشارہ جن ٹوٹ کے جڑ جاوے دوبارہ او دی انگلی جے ہووے اشارہ جن ٹوٹ کے جڑ جاوے دوبارہ بنا گٹکوں کھجوراں اگاندا ہے
کھجور اگان واسطے گٹکاں لانیاں پیندیاں نے پر بنا گٹکوں کھجوراں اگاندا حسنین دا نانا۔ ایک بڑا پیارا معجزہ حضور دا اجوا کھجور کھاندے ہو کھایا کرو اے دے وچ دل دیاں بیماریاں دی شفاواں اللہ نے رکھیاں اے یو کھجور ہے جڑی حضور نے بغیر گھٹک تو اگا چھڈی۔ تاریخ مدینہ اٹھا کے دیکھو دیگر سیرت دیاں کتاباں اس وقت کیونکہ کھجور دے درخت دے بارے مشہور ہے کہ دادا لائے نا تے پوترے دے نصیب وچ پھل ہوندا ہے، یعنی دوجی پیڑھی جا کے دا پھل نصیب ہوندا ہے۔ ایڈی لیٹ ایڈی پرورش ہوندی کھجور دے درخت۔ اس واسطے پتراں دی پرورش کھجور نال مثال دیتی جاندی ہے تے تیاں دی تریک نال مثال دیتی جاندی ہے کہ بیٹیاں جلدی جوان ہو جاندیاں نے تے پتر جوان ہون لگیاں اینی ہی دیر لگدی ہے جویں کھجور دا درخت جوان ہون لگیا دیر۔ یہ تواڈے کولوں وڈیریاں کول سنیاں گلاں نے، توجہ کرنا۔ کہنے لگا جی ابو جہل حضور دی بارگاہ ایک ٹولا لے کے آیا، کہنے لگے جی اے گٹھلیاں نے، آپ نے فرمایا ہاں، کہنے لگا ہن لا دیو نا تے صبح اے تیار ہو کے پھل لگ جائے اسی کلمہ پڑھ لیں تے کھجور دا درخت تساں سن لیا کتنا ٹائم لگا۔ حضور نے فرمایا ٹھیک ہے، آپ نے اپنے ہتھاں نال گٹھلیاں لائیاں، حضور نے اپنے ہتھاں نال گٹھلیاں لا دتیاں، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم لا کے تشریف لے گئے۔ ابو جہل اپنے ٹولے سوچدا یار گل اے وے اے کھجوراں اگ پینیاں، کلمہ پڑھنا پہ جانا ہے، گل اے وے ہنے کھرا مکا دئیے تے کھجوراں دیاں گٹھلیاں کڈ لیائی تاکہ کلمہ نہ پڑھنا پوے، نالے معاذ اللہ ایک بات جھوٹی ہو جائے۔ اچھا چھپ کے رات چھپ کے آیا، آ کے اتوں کھجوراں دیاں گٹھلیاں کڈ لیاں لے گیا، مٹھی نیندر سو گیا۔ ہن کتھے کھجوراں اگڑیاں نے، پہلوں کچھ یقین ہے سی ہن ختم ہو گیا پر انہوں پتہ نہیں سی دس سے مصطفیٰ لگے۔ نبی اشارہ کر دین کی نہیں ہو سکدا۔ جس وقت صبح دا سورج طلوع ہویا مکے دے کافر دوڑے ہوئے آئے، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین بھی عرض کر دیں یا رسول اللہ کھجوراں، آپ نے فرمایا ویکھو ویکھیاں تے کھجوراں جوان بھی ہویاں نے تے نال پھل بھی لگا ہے۔ ابو جہل نو پیغام آیا آجا بھائی تو جو کل آکھیا سی آ کے ویکھ لے، انہیں کہا گٹھلیاں میرے کول نے یہ کیویں ہو پیاں نے، انہیں کہا کہ دیکھ لے پتہ لگا کہ اوتھے جوان ہویاں نے کھجوراں پھل بھی لگا ہویا ہے۔ آئے پھل اتاریا نقص کڈن لگیا، پھر بھی کہنے لگا لو جی ویکھ لو اے دے وچ گٹھلی کوئی نہیں گٹک ہی کوئی نہیں۔ حضور نے فرمایا ہونی سی جے تو راتی رہن دیندا۔ جے راتی تو لے کے نہ جاندا بیچی ہونی سی، تو راتی رہن ہی نہیں دیتی تے اللہ نے بغیر گٹک تو کھجور بنا چھڈنا۔ او دی انگلی دا جے ہووے اشارہ چن ٹوٹ کے جڑ جاوے دوبارہ، بنا گٹکوں کھجوراں اگاندا محبت نال کہہ لو بنا گٹکوں کھجوراں اگاندا حسنین دا نانا اجڑے وساون والا ہس روندے ہساون والا حسنین دا نانا۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ چل کرتا سونے چند دو ٹکڑے ہو جائے میں من جاؤں گا کہ تسی اللہ دے سچے نبی ہو۔ میرے نبی نے مٹھی بند کی تھی، میرے
نبی نے مٹھی بند کی تھی، شہادت کی انگلی بلند کی تھی، مقام میں صحابہ تے میرے نبی کھڑے ہو گئے، حضور دے منن والے تے نہ منن والے سارے پہ تک دے بے شمار کتاباں دے اندر مفسرین نے اس روایت نو نقل کیتا ہے۔ رب کائنات نے بھی فرمایا ایک تارا باتی سات ون شکل قمر، فرمایا ویلا یاد کرو جدو چند دو ٹکڑے ہویا سی، میرے نبی نے انگلی چکی ہے۔ پورا ہو گئے میاں رحمت صاحب کی تسلی نہ ہوئی کیونکہ پہلی یمن تو آیا سی انہوں نے یہ سی کہ دوبارہ نہ ہونا پہ جائے کہنے لگا سونے تیسرا سوال فرمایا تیرا پورا ہو گئے چوتھی واری ایک دیوانہ بول کے کہندا ہے حبیب جاندا کیوں نہیں پتہ یا اپنو حالاں عقیدہ لے کے آیا کی عقیدہ لے کے جائیں گا پتہ یا اپنو حالاں میرے تے تیرے حال میرے نبی جانتے نہیں یہ عقیدہ تے پھر سارے آکھو پتہ یا اپنو گونج بادو پکایا کلو حالا مندیانو کل لانا ہندا کم لج پالا تو جو کرنا سی کر لے ہن نبی فرما چھڈیا ہے یا تیرا پورا ہو گیا کہنے لگا سونے ذرا ایک بار مینو گل کھول کے دسو میرا سوال کی سی کیونکہ میں عقیدہ لے کے آیا نبی ہوندا جڑا غیب دی خبراں دے میرے نبی فرمایا تیرے دل وچ گل ایسی میری کوئی تھی ہے نہ کوئی پتر نہ کوئی ہور اولاد ہے کوئی بیٹی ہے جڑی ٹر نہیں سکدی پھڑ نہیں سکدی دیکھ نہیں سکدی سن نہیں سکدی بس گوشت دا لوتھڑا ہے فرمایا جا تینوں تیرا نبی پیا کہندا ہے جا کے بوا کھڑکاویں کہ اپنے پیراں تے کھولے مینو اللہ دا سچا نبی نہ آکھی اللہ فرمایا جی اللہ دا سچا نبی مینو نہ آکھی اگر تیری بیٹی جا کے دروازہ نہ کھولے سلام نہ لوے میرے بولن تو پہلا نہ بولے جڑی بول سکدی ٹر سکدی پھڑ سکدی ویکھ سکدی سن سکدی میرے نبی فرمایا جا حل ہو گیا خوشخبری لے کے ٹر پیا
تیاں پیواں دا مان ہوندیاں جے تیاں دا دل نہیں دکھانا میں اگے بھی ایک جملہ غلام مرزا صاحب میں اگے بھی کہنا ہونا او بیلیو اس گھر وچ تے مرن دا بھی سواد نہیں ہوندا جتھے تھی نہ ہوئی تیاں تے پتہ لگدا ہے جب دنیا تو گئے پتراں نوں تے فکر ہوندا کتنا بینک بیلنس کتنے مرلے نے کتنیاں زمیناں نے کنیاں گڈیاں نے پر تیاں دا لک ٹوٹ جاندا ہے اج ساڈا مان رکھن والا دنیا تو چلا گیا ہے اج ساڈیاں ضرورتاں پوریاں کرن والا اولاد کولوں لکا کے نہیں تیاں دا مان پورا کرن والا تیاں دیاں عزتاں رکھن والا تیاں دیاں لجاں رکھن والا حبیب جدوں ٹریا مکے دے کافراں آواز دتی حبیب گل سن جا حبیب کہندا ہے پرا ہو جاؤ تسی بھی جھوٹے ہو تہاڈا دین تے مذہب بھی جھوٹا ہے اے نبی بھی سچا ہے دا خدا بھی سچا حبیب نو کالی پئی ہوئی ہے جلدی ویکھاں جا کے دروازہ کھٹکھٹایا گل مک گئی جا کے دروازہ کھٹکھٹائے نالے کلمہ پڑھ دیے نالے بوا پہ کھول نالے کلمہ پڑھ رہی اپنی زبان تو نالے بوا پہ کھول دیے کہ کھول دیں بوا حبیب دے انج کر کے گل لگی ہے حبیب نے تین سینے نہ لایا کہندی ہے میری تھی مینوں دس دے صحیح تو کیویں ٹھیک ہوئی ہے کی کہندی ہے بابا جدا تو امتحان لین گیا سے یمن وچ آ کے میرے تے کرم فرما بابا ایک گل تے دس پیو تے دھی دی گفتگو شروع ہو گئی کہنے لگی بابا ایک گل تے دس کہنے لگا کی گل ہے بیٹی کہندی ہے بابا چند ٹوٹا ویکھیا کہ نہیں بابا چند ٹوٹا ویکھیا کہ نہیں نمی جی توتلی زبان نال پوچھدی ہے بابا چن ٹوٹا ویکھیا کہ نہیں حبیب کہندا پیے تو ویکھیا کہ نہیں کی کہندی ہے بابا میں چن ٹوٹا بھی ویکھیا ہے تے جڑیا بھی ویکھیا ہے تے توڑن والا بھی ویکھیا ہے تھوڑی دیر ہوئی ایک آیا کالیاں زلفاں والا تو گھڑیاں رکیاں تے کر گیا نور اجالا چم دیے بھائی بیٹی دھیے کی بھائی کرنی ہے بابا تینوں کی دساں سیونی ایتھوں میرا ماہی لگے پیاں راواں تے گواہ آہی پیاں مہک اج بھی گلی او جتھوں لنگ گیا رب دا ماہی عرب شریف لو صدقے جائے او جتھے بکریاں یار چراہیاں اس جگہ تو وہ میں کوسے سے وہ جتھے گلیاں یار لایا کی کہندی بابا تو جدا امتحان لین گیا سا نا
ہر آیا سی میرے تے کرم فرما گیا میں کسی حکیم تے طبیب کل مینوں آرام نہیں آیا اس مصطفیٰ دا دست کرم لگا میرا پورا جسم ٹھیک ہو بابا میں تے اس نبی دا کلمہ پڑھ لیا ہے حبیب یمنی کہندا ہے کہ تینوں مصطفیٰ آ کے کلمہ پڑھایا ہے میں مصطفیٰ کول جا کے کلمہ پڑھایا تینوں حضور نے آ کے کلمہ پڑھایا ہے میں حضور کول جا کے کلمہ پڑھیا ہے آخر دے اندر میں صرف اینا کہاں گا جڑا تانوں موجزہ سنایا نا کہ حضور نے انگلی اٹھائی تے چاند ایدا ایک اینی گواہ بھی ہے ویسے تے بڑے نے لیکن ایک گواہ ساڈی اس دھرتی تے ہندوستان دی دھرتی تے بٹنڈا اسٹیشن ہے انڈیا دی تاریخ بھارت دی تاریخ اٹھا کے دیکھ لو بٹنڈا اسٹیشن ہے اگر کسی دا کوئی تعلق ہوے تاں بھی پتہ کر لو اس اسٹیشن دے اوتے ایک مزار بنیا ہے اور بابے دا نام ہے بابا رتن ہندی اس بابے دی عمر ہوئی ہے 700 سال 700 سال اس واسطے کہ انہوں حضور دی دعا سی اے بابا وہ ہے جنہیں خود چان ٹوٹا بھی ویکھیا تے جڑدا بھی ویکھیا انشاءاللہ آئندہ جمعہ مبارک صرف حضرت بابا رتن ہندی دا ذکر ہوئے گا وقت میں تشریف لیانا واخر